السلام علیکم، آزادی مبارک میری طرفوں سب نوں۔ اج ہیگی اے 14 اگست۔ 14 اگست میرے واسطے بہت ہی ماشاءاللہ سپیشلی اے۔ تھوڑی دیر پہلے اٹھیا، ہن کپڑے شپڑے پہن لئے آ۔ سب توں پہلے تہانوں رچھ دکھانا، اوہدا کرتب دکھانا، اس توں بعد جانا اے اسلام آباد۔ اسلام آباد اسیں جا رہے آں اک کم واسطے۔ کم تہانوں بعد چ دسدا واں، پہلے تہانوں دکھانا رچھ۔ ٹھیک اے قلندرا، ہور طبیعت ٹھیک اے؟ کنے کو سالاں دا ہو گیا؟ 2 سال دا۔ زبان کس باہر کڈھی؟ ہلا، کوئی ڈانس ڈونس کر لیندا اے؟ ماشاءاللہ، ایہہ جی سکھایا ہویا اے۔ دیکھ سکدے جے تسیں، سوٹی دے سر تے جیہڑا اے نا، ایہہ سارے کرتب کر رہیا اے۔ چرخہ چلا رہیا ہن جی، چرخہ چلا رہیا۔ ایہہ جی سارے کرتب سکھائے آ ایہنوں تے ہن ایہدے کول کرا رہیا اے جی۔ صرف ایہہ ڈر دے سر تے سب کجھ کر رہیا اے۔ ایہہ جی ہن سائیکل چلا رہیا اے۔ گھر توں میں نکل آیا، ہن میں جا رہیا واں بس واسطے۔ اسلام آباد جانا اے، اوتھے فائبر لے کے آنا اے۔ فائبر فیصل آباد توں نہیں ملیا، اوتھے سیمپل نہیں سی صحیح بن رہیا اے، ریٹ وی کافی زیادہ اپ سی۔ ہن جانا اے فائبر دا سیمپل لین رمضان شوگر مل۔ رمضان شوگر مل ساڈے ایشیا دی سب توں بڑی مل آ، جو کہ ساڈے سٹی توں صرف ہیگی اے 10 کلومیٹر دور، تے ساڈے شہر دا پانی خراب ہون دی وجہ وی مے بی اوہی اے۔ ہن جا کے دیکھدے آں کہ کوئی گاڑی انشاءاللہ ایزیلی مل جاوے گی۔ گاڑی تے نہیں پہلے پکڑنی، پہلے رکشے تے بیٹھنا اے، رکشے تے بیٹھ کے جانا اے رمضان شوگر مل تک، تے اوتھوں لینا اے فائبر دا سیمپل، اس توں بعد روانہ ہونا اے اسلام آباد واسطے۔ تیز رفتار رکشے دے وچ بیٹھ کے۔ اس ٹائم ہیگا میں رمضان شوگر مل دے اندر، کیونکہ باہر سیکیورٹی گارڈ بیٹھے ہوئے سی، اوہناں نے ویڈیو نہیں بنان دتی۔ رمضان شوگر مل ایشیا دی سب توں بڑی مل اے۔ اس ٹائم میں جا رہیا ایہدے پاور پلانٹ دی طرف، تے اک سائیڈ تے ساڈے کول اے انہار دودھ دی فیکٹری۔ جیہڑا انہار دودھ اے، سارا ایتھوں بن کے جاندا اے، ساری پاکستان دے وچ، آؤٹ سائیڈ کنٹری دے وچ وی ایکسپورٹ کیتا جاندا اے۔ سارا ہیگا اے انہار دا سینٹر۔ انہار دودھ آلیاں دی ہیگی اے گاڑی، ہیگی اے ڈیری۔ بہت بڑی مل آ تے اچھیاں خاصیاں پارٹیشناں بنائیاں وا۔ پاور پلانٹ رمضان شوگر مل نے اپنا خود لگایا ہویا وا۔ پوری مل دی بجلی بنان توں بعد سائیڈاں تے وی بجلی پرووائیڈ کردی اے مل۔ ایہہ جی فائبر دے کول پہنچ گئے آں۔ ایہہ سارا فائبر لگانا اے اسیں، ایہدا سیمپل میں لین آیا واں۔ ایہہ ٹٹا ہویا فائبر، ایہدا سیمپل لے کے جانا سدھا اسلام آباد۔ ایہہ اک پیس پیا اے سیمپل دا، ایہہ جیہڑا نا نظام چلا جائے گا ساڈا۔ ایہہ ماشاءاللہ سارا جی مل دا حصہ اے۔ ایہہ جی گندا تالاب اے۔ ایہہ جی موٹراں لگیاں اے، سارا ماشاءاللہ بڑا جدید ورک اے۔ ایہہ ہیگا سارا اگے پاور پلانٹ، اوہ سامنے فارم ہاؤس آ۔ سیمپل الحمدللہ اسیں لے لیا اے۔ سیمپل لے کے ہن جا رہے آں مین روڈ تے۔ مین روڈ جھنگ چنیوٹ روڈ تے مل جیہڑی اے واقع اے تے بہت ہی وڈی مل اے۔ انشاءاللہ رہی زندگی تے اک نہ اک دن کراں گے اس مل دا ٹور۔ فی الحال ہن جانا اے اسلام آباد۔ گاڑی دیکھدے آں ملدی کہ نہیں ملدی، گرمی بہت زیادہ اے۔ روڈ بالکل سنسان اے، دوپہر the time آ، 14 اگست آ تے دیکھ سکدے جو اس دیوار توں پرلی سائیڈ تے بہت ہی کچھ آ۔ تے ادھر سارا ہے ڈیری فارم ایہناں دا۔ ایہہ ہیگا اے فارم ہاؤس، ہزاراں دی تعداد دے وچ گاواں اے، شیڈ لگے ہوئے آ، اوہ تھلے گاواں بنھیاں ہوئیاں۔ اس ٹائم میں آ گیا میں روڈ دے اتے، روڈ تے کھڑا واں، لیکن مینوں نہیں لگ رہیا کہ کوئی گاڑی آئے گی، کیونکہ اج دا دن بالکل روڈ صاف آ۔ ایہہ جی روڈ دی کیفیت اے۔ ایہہ ساری رمضان شوگر مل اے۔ دھپ بہت زیادہ لگی ہوئی اے۔ ہن جا رہیا میں اک درخت دی چھاؤں دے تھلے۔ گرمی کافی زیادہ اے تے درخت دے نیچے کھڑے ہو کے دیکھدے آں، انشاءاللہ کوئی گاڑی آندی اے تے اوہنوں روکدے آں۔ اس توں بعد جانا اے سدھا چنیوٹ، چنیوٹ توں فیر آگے ملے گی اسلام آباد دی گاڑی۔ الحمدللہ ایتھے کچھ سکون اے۔ چھاؤں الحمدللہ اچھی خاصی ہے تے کھڑے ہو گئے آں روڈ توں تقریباً 100 فٹ دور۔ ہوا اچھی خاصی چل رہی ہے۔ فائنلی نان اے سی مل گیا سی۔ بیٹھے آں ایس ٹائم گاڈی دے وچ، ہن جا رہے آں چنیوٹ۔ میں کہیا میں چنیوٹ بس سٹاپ تے، تے ہن بیٹھنا اے اسیں اسلام آباد دی گاڑی تے۔ سامنے اسلام آباد دی گاڑی کھڑی اے۔ ایہہ ہے کلر کار۔ ایس ٹائم اسیں آ گئے آں چکری انٹرچینج تے۔ ماشاءاللہ موسم بہت ہی پیارا ہویا وا۔ بہت ہی طویل سفر اے جھنگ توں اسلام آباد دا۔ ماشاءاللہ۔ ایہہ جی گڈی اے ساڈی، جیہدے وچ بیٹھ کے اسیں جا رہے آں اسلام آباد۔ میں ہیگا واں 26 نمبر سٹاپ اسلام آباد دے وچ۔ ہن کال کیتی اے فائبر والے نوں، اوہ آ رہیا اے انشاءاللہ۔ جیہڑا اے نا اوہدے نال جانا اے فائبر دا سیمپل دین۔ جی تے فائبر دے آفس چ اسیں آ گئے آں تے ہن دینا اے اسیں فائبر دا سیمپل، اس توں بعد فائبر آرڈر کرنا اے بس۔ فائبر فیکٹری، اس جگہ تے فائبر تیار کیتا جاندا اے۔ ایہہ فائبر تیار ہویا اے۔ فائبر دا سیمپل دے کے فری ہو گئے آں تے ایس ٹائم کھڑا میں 26 نمبر سٹاپ تے، واپسی واسطے گاڑی دا انتظار کردا واں۔ اج دا دن بہت ہی اچھا گزریا، آزادی دا دن۔ بس میرا ایداں گزرنا سی، مینوں نہیں سی پتہ اے۔ تے ملدے آں اک ہور نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔